میں اگر مدینے دے حالات بیان کرانا نبی دی وفات تو بعد زمین شک ہو جائے تے جو ساڈے پاکستان چ ہو رہا 12 ربیع الاول نو اے بھی تھوڑی آنکھاں دے سامنے. عبداللہ بن زید نو صحابہ پوچھتے نے آندے نے عبداللہ اکھاں دی بینائی گوا بیٹھا ہے. عبداللہ آندا جس بینائی نو نبی دا چہرہ ہی نظر نہیں آنا مینوں اس بینائی دی لوڑ ہی کوئی نہیں. میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میت پاک 3 دن پئی ہے. بدھ والے دن شام نو آمینہ دے لال 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے. 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے. بدھ دی شام نو دفن کیتا ہے تے اما جی ایسا دے حجرے دے اندر اس طرح کپڑا لٹکیا ہے تے کپڑے دے دوجے پاسے امہات المومنین بیٹھیاں نے تے میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ بیٹھیاں نے. جدو صحابہ واپس ہوندے نے تے فاطمہ دیاں نے وے انس اج اس وجود تے مٹی پا چھڈی تے جدا کدی تساں تھک وی زمین تے ڈگن نہیں سی دتا. تواڈا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے تے آندیاں نے وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے بھول گئیاں تقریراں انکا میتون و انہم میتون. نبی دی ذات دنیا تو چلی گئی ہے. جڑا دنیا تو چلا جائے جڑا قبر دے اندر چلا جائے مشکل کشا حاجت روا نہیں ہوندا او دے بارے چ عقیدہ نہیں ہونا چاہیے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے. انظر حالنا یا رسول اللہ نہیں کہنا چاہیے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ تو لوگوں یہ شعر نہیں پڑھنے چاہیے. آئیے آمینہ دلال دنیا تو چلے گئے اللہ دی ذات زندہ ہے نبی دی ذات تو موت آ گئی ہے. اس واسطے دعا دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے. اگے دلیل نمبر 3 سن لو لا تاخذہ سینۃ ولا نوم. اللہ دی ذات ہوئے جنوں اونگ بھی نہیں آؤندی تے نیند بھی بولو تے صحیح نیند بھی نہیں آؤندی. تفسیر کبیر چ امام راضی لکھتے ہیں ایک دن نبی موسیٰ اللہ دے لاڈلے نبی سن تو کھڑے پہ گئے اللہ جی تسی سوندے نہیں فرمایا نہیں. فرمایا تو موسیٰ سون دی گل کرنا موسیٰ مینوں اونگ بھی نہیں آؤندی. اللہ او کیویں تھانوں اونگ بھی نہیں آؤندی فرمایا ہاں. فرمایا اور آ گل سن دو ہتھاں جی نا 2 بوتلاں پھڑا دتیاں موسیٰ کھلوتا رہی کھلوتیاں اونگ آئی ہاتھ ٹھلے ہوئے بوتلاں ٹوٹ گئیاں چھٹیاں ہاتھاں جو بندے نوں اونگ آئے نا ہاتھ کوئی چیز پھڑی ہوئے تو تھلے ڈگ پیندی ہے. نبی موسیٰ کو بھی بوتلاں ڈگ پئیاں موسیٰ بوتلاں توڑ دتیاں نہیں اللہ اونگ آ گئی. فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں بولو میں سو جاندا تے آدم دی توبہ قبول کون کردا. میں سو جاندا زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا. میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا. میں سو جاندا اسماعیل نو چھری تھلیوں کون بچاندا. میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا. میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تہواں دے اندر مچھی دے پیٹ چ کون چندا. میں سو جاندا ایوب نو شفاواں کون دیندا. میں سو جاندا
یعقوب نو نگاواں کون دیندا میں سو جاندا نبی یتیم آئے ساریاں دائیاں چھڈ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کراندا اوے رواں جاگ دا میں کدے سوندا نہیں سنا دیا رواں جاگ دا میں کدے سوندا نہیں راکھی کراں جگ دی میں انگ لاؤندا نہیں اللہ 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 تو کیوں میرے کول آؤندا نہیں کہو لا الہ پھر کہہ دیو او میرے ملن نو لگدا کرایا نہیں ملتان جائے گا کرایا لاگ جائے گا بول دے رہی کسی دربار تے جائے گا آج کل تے تیل بھی بڑا مہنگا ہو گیا کوئی لیٹر لاگ ہی جائے گا اللہ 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 اور میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ اچھی پڑھ لو لا الہ الا اللہ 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 گل بڑی باکمال ہے بڑی لاجواب ہے اللہ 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 میرے در تے آئے گا ایتھے کچھ نہیں لے کے آئے گا ایتھو سب کچھ بولو دے صحیح سب کچھ لے گا دنیا دے دربار نے نا بکرے کھڑنا ہے چھترے کھڑنا ہے چولاں دیاں دیگاں بھی کھڑنا ہے پتہ نہیں کی کھڑنا ہے اتھے سب کچھ لے کے جائے گا اتھوں کچھ نہیں لے کے آئے گا اللہ دن میرے در تے آئے گا اتھے کچھ نہیں لے کے آئے گا سب کچھ لے کے جائے گا سب کچھ لے کے جائے گا اللہ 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 پھر میں کیوں نہ کہہ دیا انسان جدو تنہائی چ بہ کے اپنے رب نو کہندا ہے اپنے رب دے سامنے جھکدا ہے تے اللہ کولوں منگدا ہے تے رب آندے نے تو پوری دنیا تو کٹ ٹپ ہو کے میرے کولوں منگنا ہے تے میں پھر تیری زبان چوں الفاظ جدا نہیں ہوندے میں پہلو ہی سارا کچھ عطا کر دینا وا اس واسطے منگنا ہے تے کدے کولوں بولو کسے منگتے کولو نہیں منگنا جتے آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر او کھجور دی گڈک ویکھی جے او دے اندر دھاگا ایک ہوندا دھاگا تے گڈک دے اوتے ایک پتلی جی چلی ہوندی ہے اینو عربی چاندے نے کتمیر رب دے مینوں چھڈ کے جنہ کو منگنا اے دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں تے تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے تو ایویں نہ للا ککڑ دے دے پتر ککڑا تو پتر مل دے سارے پولٹری فارم والے لے جاندے کیوں تیک بھائی آپ صاحب تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر تیاں ہوندیاں بابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے 28 بال میں کیا پہلو 26 منو کاری صاحب میرے کہنے روایت ٹھیک کر 27 نے پھر میں کیا 27 پھر ملے ایک جلسے کہنے لگے روایت ٹھیک کر 28 نے کون دیندا اچھی بولے آج کدے کولو منگنا اجے نہیں بول دے اللہ کولو ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ منگ
بولو کدے کولو منگنا ہے؟ سارے نہیں بول دے اللہ کولو منگنا ہے، او دے کولو منگدا منگدا مر جا سیدھا جنت ہی جائیں گا، تے جے غیر اللہ کولو منگدا مر گیا پھر سمجھی جہنم وڑتے پئی ہے۔ اس واسطے میرے بھائیو اللہ دے نے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے۔ ایک قرآن دی میں قرآن پڑھ رہا سا 9واں پارہ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، اور منو چھڑ کے جنہ کو مانگ دے ہوئے تھوڑے ورگے بندے ہی نے۔ اور سناوا قرآن بولو کتے اللہ نے جنہ کو منو چھڑ کے جنہ کو مانگنا ہے ارونی مازا خلقو من الارض، منو وخاتے صحیح انہا میری زمین تے بنایا کی ہے، ارونی منو وخاؤ۔ اللہ دا چیلنج ویکھو 26 پارہ منو چھڑ کے جنہ کو مانگنا ہے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا، منو چھڑ کے جنہ کو مانگ دے ہو انہاں کوئی چیز بھی بنائی، کدے کو لو مانگنا ہے جنہیں پوری کائنات نو ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا، روزی پہ دیندہ ایک نگران اس دا، کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے، باہر نکلے چوں چوں کردہ بچائے، بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے، آگیا دشمن مانو دس دائے، سجل دشمن دی انو کنے گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائیے،